خطیب ملت ہے سی علامہ احسان خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی ہے علامہ صاحب کا نام رہے علامہ صاحب کا نام رہے رکا نہیں تھما نہیں خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی ہے پڑوس ملیا جنہوں حضرت عثمان بنے جنت البقیع دے مہمان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا اٹھ کے صدام آکے خطیب لا جواب خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ اپنے مسلک دا ایسی ترجمان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے حبیبت ظہیر سن موتی انمول حبیبت ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کر دے ہر جاتے حق دا اعلان نالے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے حبیبت ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کر دے ہر جاتے حق دا اعلان نالے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے کاموں کی ستا کاموں کی ستا کاموں کی دا جوان جنت البقیع ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران عتیق ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے جب تک سورج چاند رہے گا ذرا دونوں بازو چوک کے شیران دی طرح جواب دیو جب تک سورج چاند رہے گا علامہ صاحب کا قافلہ پروفیسر ساجد میر کا قافلہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان ذرا دونوں بازو چوک کے شیران دی طرح جواب دیو قائد محترم دا خطاب ہونے والا بلا تاخیر ذرا محبت نہ دونوں بازو چوکو شیران دی طرح بولو مرکزی جمعیت اہل حدیث پاکستان ذرا اٹھ کے شیران دی طرح کھڑے ہو کے جواب دیو قائد محترم حافظ عبدالکریم صاحب قائد محترم حافظ عبدالکریم صاحب مرکزی جمعیت اہل حدیث پاکستان مرکزی جمعیت اہل حدیث پاکستان نعرہ